السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ تے جناب، سوال ایہہ وے کہ کیا اگر تسی اپنی چھت دے اُتے سولر پلیٹاں لائیاں نیں تے کیا اوہناں نوں صاف کرنا ضروری ہے؟ تے جی بھائی جان، اوہناں نوں صاف کرنا بہت ضروری ہے۔ اگر تسی صاف نہیں کرو گے تے جنی گرد و غبار اوہدے اُتے جمدی جاوے گی، اونی سولر پلیٹاں دی جیہڑی کارکردگی ہے اوہ گھٹدی جائے گی۔ سولر پلیٹاں میں تے اس ویلے لائیاں سن جس ویلے پاکستان دے وچ لوڈ شیڈنگ دا دور سی اور 2 گھنٹے بجلی جاندی سی، 1 گھنٹہ بجلی آندی سی۔ مگر الحمدللہ اس ویلے وی ایہہ جیہڑیاں سولر پلیٹاں نیں، ساڈا ایہناں نے اک ایئر کولر اور اک سٹینڈ والا پکھا، ایہہ دو چیزاں اس ویلے وی چلدیاں رہیاں نیں اور ہن وی ایہہ دو چیزاں چلدیاں نیں۔ اور جس ویلے ایہناں دی کارکردگی گھٹ جاندی اے، اوسے ویلے میں چھت تے جا کے تے ایہناں دی صفائی کرنا واں۔ تے آؤ، میں تہانوں صفائی کر کے وکھانا واں کہ ایہناں دی صفائی میں کیویں کردا ہوندا واں۔ ایہہ تسی ویکھ رہے ہووو گے سامنے ایہناں دے اُتے گھٹا مٹی جمیا ہویا ہے اور جدوں اسی ایہناں نوں صاف کراں گے، ایہناں دی کارکردگی ودھ جائے گی انشاءاللہ۔ تسی ویکھو، ایہہ میں اُتے ہی اک مستقل طور تے اک سپنج رکھیا ہے، سپنج دے نال میں ایہناں نوں صاف کرنا وا جی۔ ایہہ ویکھو۔ جس ویلے ایہناں نوں صاف کر دئیے تے فیر ایہناں دے جیہڑے وولٹیج نیں اوہ زیادہ آنے شروع ہو جاندے نیں، اور وولٹیج جس ویلے زیادہ آ جاندے نیں، ظاہر ہے اگر پکھا ہے، کولر ہے، تے اوہدی وی کارکردگی جیہڑی اوہ ودھ جاندی ہے۔ چھت دے اُتے اگر پلیٹاں پئیاں نیں تے ہنیری وی چلدی ہے، مینہ وی آندا ہے، تے جیہڑا گرد و غبار ہے اوہ پلیٹاں دے اُتے جم جاندا ہے۔ لو جناب، اسی پلیٹاں کیتیاں صاف اور یقینی طور تے ایہناں دی ہن جیہڑی کارکردگی ہے اوہ ودھ گئی ہوئے گی۔ پکھا اور جیہڑا تھلے کولر پیا ہے، اوہدی جیہڑی سپیڈ ہے اوہ پہلے نالوں زیادہ تیز ہو گئی ہوئے گی۔ اگر تسی وی چھت دے اُتے پلیٹاں لائیاں نیں تے تہانوں وی چاہیدا ہے کہ پلیٹاں نوں ہفتے یا 15 دناں بعد اک واری جیہڑا نا اوہ ایہناں نوں ضرور صاف کرنا۔ اور میں ہن تھلے جا کے ویکھاں گا، یقینی طور تے میرا جیہڑا پکھا ہے اوہدی وی سپیڈ ودھ گئی ہوئے گی اور میرے جیہڑے کولر نیں اوہدی وی سپیڈ ودھ گئی ہوئے گی۔ میں تھلے جا کے ویکھدا واں۔ لو جناب، اک سی واٹر کولر ساڈا، ایئر کولر، اور دوسرا ہے ساڈا پکھا۔ الحمدللہ، ایہہ جیہڑیاں دو چیزاں نیں، ایہہ ساڈیاں بجلی ہووے یا نہ ہووے، ایہہ ہمیشہ چلدیاں رہندیاں نیں۔ اور اسی تے کئی واری ایہناں نوں بند وی نہیں کردے، ایس طرح چلدیاں چلدیاں ہی جیہڑیاں نیں اوہ رات نوں بند ہو جاندیاں نیں، چلدیاں چلدیاں بند ہو جاندیاں نیں۔ اور جس ویلے دھپ ختم ہوندی، اوس ویلے بند ہو جاندیاں نیں۔ سویرے جس ویلے دھپ دوبارہ چڑھدی اے، ایہہ فیر دوویں چیزاں اپنے آپ ہی چلدیاں شروع ہو جاندیاں نیں۔ لو جناب، ایہہ سی ساڈا سولر پلیٹاں دے اُتے چھوٹا جیہا ولاگ۔ علی اصغر تاج نوں اجازت دیو، فیر انشاءاللہ کسے نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر ہوواں گا۔ اللہ حافظ۔